روندے بندے دے لکھاں نے ساتھ یارو، نہیں ساتھ کوئی ماں پیو دے ساتھ ورگا، پتر پاویں زمانے دا ولی ہوئے، پتر پاویں زمانے دا ولی ہوئے، نہیں ماں پیو دے پیران دی خاک ورگا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سارے درود باو پڑھو۔ ماشاءاللہ ٹوٹیاں تک مجمع حال جمعہ شروع کیتا ہے۔ اللہ دیا رحمتاں، اللہ تعالیٰ دیا رحمتاں دا نزول ہو رہے ہیں، اور تسی اکھاں نال آپ بھی ویکھ رہے ہو، دسن دی لوڑ نہیں، میں جاننا تسی درود پاک پڑھو تاکہ آسمان تو بارش دے قطرات دی طرح رحمت دے چھٹے آن، شمس الہدا اندر سارے پڑھو پیار نال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے محبوب تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آج دے اس رمضان المبارک دے تیسرے عظیم و شان خطبہ جمعہ اندر میں کو بار بار میرے یاراں دوستاں نے ایک فرمائش کی تھی کہ رمضان اندر ماں باپ دی عظمت اور شان سنائی جائے۔ بہرحال سن لو دھیان نال، ہمیں رمضان ہوئے یا غیر رمضان ہوئے، اللہ پاک نے ماں باپ دا ادب و احترام اللہ نے فرض کر دیتے ہیں، کیونکہ جڑے کام دا حکم اللہ پاک دے دینا وہ کام ساڑھے تے ضروری ہو جاندے ہیں۔ اللہ پاک نے ایتھوں تک فرمایا مینو رب منن تو بعد میرے یار لاڈلے پیغمبر محمد مصطفیٰ پڑھو درود پاک محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رہبر رہنما مرشد نبی منن تو بعد جنہ دا میں پہلا درجہ بنایا ہے نا دنیا تے، جنہ دا پہلا حق بنایا ہے وہ تواڈے ماں باپ نے۔ اے ماں باپ دے ادب و احترام دا حکم سونا اللہ آسمان تے آپ دے رہے ہیں۔ اینی شان ماں باپ دی قرآن آندا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ ذرا توجہ کرتا جائیں، سن لے دھیان دے نال، اللہ پاک نے ماں تے باپ اے دو ہستیاں نے، ماں تے باپ شان دے لحاظ نال، مرتبے دے لحاظ نال ماں دی شان زیادہ ہے، کیونکہ اللہ پاک نے سونے پیغمبر دے ذریعے سانوں دسیا ہے نا کہ ماں دا حق زیادہ ہے، لیکن گل منن دی واری باپ دی شان زیادہ ہے، باپ دا مرتبہ زیادہ ہے۔ حکم دی تعمیر دی باری آئی، اوتھے باپ دا نام لیا، باپ دا حکم زیادہ مننے، ماں دے حکم تو باپ دے حکم نو ترجیح دی گئی ہے۔ جیویں حضرت عبداللہ بن عمر سابق قید رضی اللہ تعالیٰ عنہما، عبداللہ بن عمر کون سن؟ میرے پاک محمد صحابی سن، اور جناب فاروق اعظم دے بیٹے سن۔
عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما نبی پاک کو لے آئے، آکے کہنے لگے سونیا میرے باپ عمر نے میں نو آکھے ہیں، میرے ابو نے آکھے ہیں اپنی بیوی نو طلاق دے۔ سننا غور نال آندہ سونیا میرے ابو نے آکھے ہیں اپنی بیوی نو طلاق دے چھڑ سونیا ہون میں باپ دی گل مننا کہ نہ مننا، انہیں آکے مسئلہ انہیں آکے سپریم کورٹ جو پوچھ لیا ہے، آکے فتوہ دے آکے فتوہ دین لگ گئے، جیندے سینے تے اللہ نے 30 مارے نازل فرما دیتے ہیں، آکے مسئلہ پوچھن لگ گئے، جنہوں اللہ نے شریعت دا رہبر تے رہنما بنا دیتے ہیں، میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم فرمان لگے، اوہ میرے یار عبداللہ بن عمر، اوہ عبداللہ بن عمر، جنہیں تنوں باپ تیرا کہہ رہا ہے نا، اپنے باپ دا احترام کر، اپنے باپ دیاں ہی حفاظتاں کر، اپنے ابو دی کلم، یعنی مطلب ہے سرکار آکھے آپ دے ابو دی گل وڈی کر، ساڈی بولی جی آپ دے پیو دی گل ودا، آپ دے پیو دی گل دا احترام کر، مطلب ہے کہ تینوں تیرے باپ نے جی آکھ دیتا ہے نا، وہ ساڈے ورگا کوئی کسی آکھے نا پتر نو پتر ہے، آج تیری بیوی ہے نا میں مطمئن نہیں کہ طلاق دے، آدھا بابا اتھو کو نکلتا ہوئے نا، اور تیری پر میں بچے روڑ لواں، اور میں تیری پر آدھا کارو جاڑ لواں، اور صدقے جاواں، انہیں آکے فتوہ لیا ہے میرے پاک محمد کولو، انہیں آکے شریعت دے بانی کولو فتوہ لیا ہے، آج جنہیں آکے طلاق دے، ایوی صحابی جنہوں آکھیا گیا ہے، ایوی صحابی اور جندے کولو فتوہ لیا جا رہے ہیں، یہ سارے نبیاں دا امام ہے، یہ ساری کائنات دا سردار ہے، سرکار نے یہ نہیں آکھیا ویکھ لے سوچ لے بھائی آپ دا کاروبار ویکھ لے تینوں بہتر پتہ ہے نہیں، بلکہ میرے پاک محمد اوے درود پاک دیاں باز آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر آکھیا ہوئے عبداللہ جنہیں تینوں تیرے باپ نے آکھیا نا آپ دے گال اپنے پیو دی گل وڈی کر دے، ساڑی بولی جے آپ دے پیو دی گل نو پانی لا، ساڑی بولی جے ترجمہ ایویں کراں تاکہ سمجھ آوے، کیونکہ سارے میرے برا جٹ زمیندار آئے ہو، اللہ تمہیں ہمیشہ خوش رکھے دے آباد رکھے، سونے پیغمبر آکھیا پیو دی گل وڈی کر یعنی طلاق دے، او ویکھیا جے نا ایک نبی گیا سی، نبی آپ دے پتر نو ملن واسطے او گیا مکہ شہر اندر، مکہ مکرمہ تے جا کے دروازہ کھڑکایا، باپ نے پتر دا بوہا کھڑکایا، نصیبہ والے مقدرہ والے او پتر جنہ دے دروازیاں تے پیو آن، اور نصیبہ والے او پتر جنہ دے بوہیاں دے آگے دروازے انہاں دے باپ کھڑکان تے کئی تے 9 ایڈیاں چڑیلاں اللہ معاف کریں، انہاں ویکھیا نا بھی بابا آیا ہے، او بعض عورتاں تے دروازہ ہی نہیں کھول دیاں تے بعض عورتاں نہ اند کر کے بچیاں جاؤ بابے نو آکھو تیرا پتر کار نہیں، یعنی اب کوئی چاڑ دے گیاں بابے دا دل توڑ دے گیاں، سن لو اے 9 چڑیلاں اللہ دی قسم اسی کس باغ دی مولیاں، اے جے نبیاں دے گھر وی انج دیاں آ جان، اے تے نبیاں نو وی رواج چھڈ دیاں نے، اے تاں نبیاں نو مکیوں روا کے نہ کڈیا سی، مکیوں روا کے، اور نبی بھی عام نہیں، اے نبی ہوئے جن دی نسل وچوں اللہ نے کئی ہزار نبی پیدا فرمائے، ایندا نا ابراہیم علیہ السلام دروازہ کھڑکایا، اندروں 9 بڑی چڑیل ان کر کے وکھی پرنے بولی، آدھی بابا کونی اسماعیل کرے، آکھیا بیٹی کر دیا رامنال کر بیٹا، میں بڑی دوروں پند کر کے آیا، پھر میرا بڑھاپا ویکھ میں اسماعیل نو ملنا چاہنا، چلو مینوں 10 اسماعیل کدوں کو آن گے، چلو مینوں گھر نہ بٹھا میں ایتھے راہ تے بہ جانا، میں انتظار کر لینا، ایتھے بہ جانا میں ملنا چاہنا، میں
اسماعیل نو ملنا جانا آدھی بابا پویں بیر تے پویں نہ بیر اوندا کی پتہ ہے شکاری بندا ہے او پتہ نہیں آج جاوے یا نہ آوے یا کل آئے اے باپ دا نا دل ٹوٹ گیا دلوں پریشان تے پیچھا مڑے اکھاں تے آنسو آندے آنسو صاف کردے نا پتر دے بوئے تو پیچھا مڑے کہن لگے بیٹی چلو اینا کو میرا سنیا تے اسماعیل نو دے دی ایک بابا آیا سی آ کے نا تیرا کر ویکھ کے تے روندا گیا تیرے گھروں جان لگیا کہہ گیا جگاٹ بدل دینی جے میں زندہ رہا تے کدی آواں گا تیرے بوئے تے جے نہ آ گیا تے رب نو منظور سی جے میں کدی دوبارہ آواں تے جگاٹ بدلنی چلے گئے ابراہیم علیہ السلام تے شامہ پئیاں اسماعیل علیہ السلام آئے حالے کرے نہیں بڑے تے ابو دی خوشبو پہلو ہی آن لگ گئی حالے بوا لگے نہیں خوشبو باپ دی اے اسماعیل کرے آکھیا ہاں کون ہے کہ پھر بھی ایویں نہ متھے تے وڈ پا کے نہ ایویں بھانڈے بھاندی بندی بولی آندی ایک بڈھا جا بابا آیا سی آندے کوئی سنیا آندی جان لگیا اے دروازے والے اشارہ کر گیا جان لگیا کہہ گیا جے میں دوبارہ کبھی اللہ لے آندا تے جگاٹ بدل دینی جناب اسماعیل پیغمبر کہنے لگے یہ تو چھتی نکل جاؤں اونی دیر میں بہنا نہیں ہوں جب تک میرے گھر وچوں باہر نہ چلی جائیں گی نی بد بختے میرا باپ سی تینوں جان لگے ہم اے طلاق دا حکم یعنی طلاق دے جگاڑ تو مراد طلاق وہ کہہ گیا بھی طلاق دے ایک تو بارہ نہیں سوچیا بھی میرا باپ میرے کو رہند ہے وہ جان لگے حکم چھڑ گیا اور میں پیو پر گھروں جاڑنا میں گھر برباد نہیں نو سے ٹائم آکیا نکل جا آمدنے بد بختے چلی جا طلاق دین تو بعد دوبارہ نکاح کیتا ابراہیم علیہ السلام دوبارہ پھر پتر دے بوئے تے دوبارہ پھر آئے آکے دروازہ کھڑکایا تے نو بڑی چنگی اللہ ہر بابے ایہی نو دے اچھی آمین آکھوں اللہ جاندہ ہے قسمیں کئیاں تے نو نے نا اے پیرا فقیرہ مولویاں دیئے جیباں گرم یعنیاں کی دیاں نے بھی ساتھ سولہ کی میں مرے گا او بریٹے ظالم بد بغت ہے نے سدھے پٹھے طویل لے کے کہیں گے اے پانی تے کھول کے پیا دے وہ اج رات دی طرح سورا مر جائے گا اج رات تیری ساس مر جائے گی ڈوب کے مر جا جڑے تو پیچھے چھڑ کے آئی ہے مار دے پیو تو اینو مار اونو مار واسطے اللہ اور پیدا کر دے گا سن لو نے آکھے آکھیا بابے نے بوا کھڑکا ابراہیم علیہ السلام یہ بڑی چنگی ہے بڑی نیک ہے کسے اچھی نسل دی ہے اچھے خاندان دی انگر کے بارو آواز آئی نا تے کہنے لگی بابا جی بسم اللہ جی این اہلن سارن مرحبان انہیں ویک کے پہچان لیا یہ ہستی کوئی عام نہیں ایندے چہرے تے نور پیا چمک دے یہ ہستی کوئی عام نہیں بابا جی آؤ بسم اللہ بہم آکھیا بیٹی یہ دازن کہ اسماعیل کی دوان کے آدھی بابا جی آؤ بابو روٹی کھا لو پانی پی لو اونی دیر نو اسماعیل آئی جان کے آؤ فرمان لگے بیٹی نانا میں سواری تو تھلے نہیں آنا بس منو دس دے تواڈے کر دے حالات کینے پتر گزارا کیویں پیا ہوندا ہے آندی بابا لوکی کھاندے نے آنا جے عظیم اوے گوشت اڑاون دے بابا جی ساڈے حالات تے پہلی آکھیا سی بابا لب دی کوئی شے نہیں ایک ہی بیان دی کار ایک چار دیواری ایک اے خامد او ہوئی اونے کی آکھیا سی بابا شے لب دی نہیں تے ایک ہی آندی بابا لوکی کھاندے نے آنا جے عظیم گوشت اڑاون دے لوکی کھاندے نے آنا جے عظیم گوشت اڑاون دے اللہ دے سان گنتی وچ نہیں آندے اسی پڑھنے نمازاں سجدے سیس جھکاون دے بڑا احسان مولا زائیں
بابا جی لوکی روٹیاں کھانا سی روزانہ بٹیرے کھانے اسی تیتر کھانے روزانہ تارا گوشت ابراہیم پیغمبر دا دل راضی راضی پیو راضی تے بولو آسمان تے رب راضی اوے زمین تے باپ راضی تے ستویں آسمان تو بعد آندی اوے جے بابا تو راضی ہے تے میں بھی راضی ہاں اوے جے پیو راضی زمین تے باپ نے ہون نہ سواری تے بیٹھے آئی میرے والے ویکھنا باپ جی نہ تے ہاتھ چگلا پیو نے سواری تے بیٹھے ہاں اج کر کیا کئی بد بخت نہ 5000 جا کے نہ سفر کر کے کسے جان کے کسے پیر فقیر دے کول اون دے کول 3 من بو بھی آندی اون دے والاں تے جمابیاں پھردیاں نے 5000 دا تویز بھی آندا ہے کاروبار نہیں چلدا تے پیو نوں کدی 500 دتا نہیں پیو نوں گھر بیٹھا ہے اوے کدی پیو نوں 10 روپے سگٹا نہیں ایدا پیو سگٹا پیندا ہے اونے پتر مینوں دے میں سگٹ لینی تے پیو نوں کھان نوں پے جاندا ہے سن لو دھیان نال اوے پیو باپ 500 منگے تے جھاڑ دیندا ہے ادھر 5000 دے کے ہیں اللہ دی قسم 5 لاکھ دے کے او سارا پیر سارا مولوی سارا فقیر ہل کر کے چمڑے چمڑا کے ہل کر کے گل چ لڑکا لے اور سارا پیر سارا مولوی تے سارا دم کرن والا ہل کر کے لڑکا کے رسے پا کے آپ دی دکان چ بن لے گارنٹی نہیں تیری دکان چلے یا نہ چلے اور پیو دی خدمت کر پیو دے پیراں چ بیٹھ جا رب محمد دی قسم گارنٹی میرے پاک محمد دی اللہ کاروبار چ برکتاں پا چھڈے گا ایتھے زندہ پیو ہوئے تے انہوں پھل کدی قسمت چلی مر جائے تے پیو دے کول کرنا سادے کرنا تینوں شرم نہیں آندی زندہ پیو نوں ایک دن تو سیبڑی کھوایا زندہ پیو ہن مر گیا تے بلانا بھی تم ہی آ کول پڑ جا سیب کھا جا زندہ پیو نوں تو کھوایا کوئی شے نہیں پہلے پیو نوں تے کھوا پہلے ماں نوں تے کھوا نا ماں دعائی کھولے مر دی پئی پیو دعائی کھولے مردہ پہ پوچھدا نہیں فوت ہو جاتے پھر سر دے باہر آ کے آؤ جی پیو بخشان ہے دیکھا چاڑ دینا اسماعیل علیہ السلام نے طلاق دے دیتی بولو حکم کیندا سی باپ دا فرما بردار کدی دنیا تے ذلیل نہیں ہو سکدا باپ دا فرما بردار کدی بھوکھا نہیں رہ سکدا باپ دا فرما بردار کدی اندیاں جیباں چ پیسے نہیں مک سکدے باپ دا فرما بردار جے دریاواں چ پیر رکھے دریا بھی راہ چھڑ دین گے باپ دا فرما بردار سونے اللہ دی قسم کدی بھی ایندے تے غربت نہیں آ سکدی اینو کدی مصیبت گھیرا نہیں پا سکدی مدینہ شہر اللہ جن آئے مدینہ وکھا دے جن چھتی جانا ایک باری سارے اونچی آمین کہہ چھڑو باہر والے بھی کہہ چھڑو تو اٹھے اندر بڑے بڑے ولی الرحمن نے اللہ والے نے اللہ دی قسم میں تو انو آبدہ موبائل وکھا دیاں اینڈے جتے دکھی لوگ مجبور لوگ ساری رات سارا دن صبح تو لے کے راتی بھی دعا دیاں پیلاں ہر بندے دے زبان تے اے بولن دیں شمس الہدا دے اندر بڑے بڑے دور دراز تو مسافر آئے ہوندے نے دور دراز تو لوگ سفر کر کے آندے نے اللہ مسافران دی دعا نہیں موڑ دے میرے واسطے دعا کرنی میرے واسطے دعا کرنی اللہ جنہ بھی آکھے جو کچھ آکھے عطا کر دے او جی آمین کہہ چھڑو اللہ مدینہ بھی وکھا دے ایک نوجوان آیا میرے پاک محمد دے کول درود پاک دی آواز آ جائے سما بنا دیو گونج پا دیو جناب محمد
صلی اللہ علیہ وسلم تے سونے پیغمبر نو آ کے آندا سونے میرے باپ نو تے سمجھاؤ، میرے پیو نو سمجھاؤ، یعنی بڑا سیاح ہے، ایتھوں ثابت ہوندا ہے ادوں بھی کی سیانے ہیں سن جویں اج کل کئی نوجوان ایویں آ کے مولوی جی ذرا میرے پیو نو سمجھا لو نا، پھر میں بولیا تے کام خراب ہی ہونا، ذرا میرے بڑھے نو سمجھا لو، جے میں بولیا تے کام خراب ہی ہونا ہے۔ لگتا ہے یہ چول ادوں بھی ہیں سن، انہیں بھی آ کے نا انہیں بھی آگے آندا جی میرے پیو نو سمجھا لو، میرے باپ نو سمجھا لو، ویکھیا جی بڑا سی آنا تے آندا کنوں پیا میرے پاک محمد نو سونے پیغمبر نو آندا سونے میرے بڑھے باپ نو سمجھا لو۔ آ فرمان لگے ہوئے نوجوان نالے باپ آکھی جاننا نالے سمجھائی آکھی جاننا، آندا سونے میرے پیو نو سمجھاؤ۔ آ فرمان لگے تیرا پیو تینوں کی آندا سونے کمائیاں میں کرنا تے میرا پیو کھا جاندا، میں اپنے بچے پالا کے پیو نو کھواں، آندا سونے دیہڑیاں میں کرنا مزدوریاں میں کرنا تے کھا میرا باپ جاندا۔ سن لو تے آن دے نال میرے سونے پیغمبر نے اسے ٹائم سرکار نے اپنے یاراں نو حکم دیتا نہ جاؤ ان دے باپ نو تے بلا کے لے آؤ، جاؤ ان دے پیو نو لے کے آؤ۔ نبی پاک دے یار سونے دے یار بابے نو کہن لگے بابا جی اٹھے آؤ، تانوں بلاوا آ گیا پاک محمد دی طرفوں صلی اللہ علیہ وسلم۔ بابا اٹھ پیا نال ٹر پیا بڈھا بابا، صحابہ نو آندا خیر تے ہے وے، صحابی کہن لگے بابا سانو تے واضح نہ کو بتائے نا، او تیرا جوان پتر تیریاں شکایتاں لا رہا سی، او تیرا پتر تیریاں شکایتاں لا رہا سی۔ بابا جی دے اترو جا پے اور شام کوٹیاں اردا گرد آن والے اور پورے ضلع جوان والے نوجوانوں سن لو، اور جس باپ دے اترو ڈگ پین آپ دے پتر کو تنگ آ کے اللہ دی قسم سمجھی ذلت دن شروع ہو گئے، بربادی شروع ہو گئی۔ اے بابا اترو ڈگ دا میرے پاک محمد کو لے آ گیا صلی اللہ علیہ وسلم۔ آپ فرمان لگے بابا جی راہ اندر تسی لگے آندے راہ چ نا اے تسی نکے نکے کوئی دو چار بول بولے نے او تے سناؤ۔ بابا سجے کھبے ویندے کہ سونے پیغمبر نو دسیا کنے آ، میں تو اچھی بھی نہیں بولے آ تے ساڈے تو پہلا کوئی بندہ بھی ایتھے نہیں پہنچیا، سرکار نو دسیا کنے ہوئے کہ میں شیر پڑھے نے۔ سونے پیغمبر آکھیا بابا حالے تو راہ اندر سے جبریل آ کے مینوں پہلو ہی دس گیا سی۔ اوے بابا میں نہیں آکھیا او تیرے بول انہیں دکھی سن اللہ دی عرش پاک تک پہنچ گیا نے۔ اللہ نے آکھیا بابے کو شیر دے سننا، بابے دے اترو جا میرے پاک محمد دے سامنے۔ اوے نوجوانوں سرکار دا دل کنا دکھیا ہوئے گا، آپ سرکار نو بابا آندا سونے اوے لاڈلے پیغمبر جی اے میرا بیٹا بھی تواڈے کول کھڑا ہے، آندا سونے اب اندے پیراں ہتھاں تے چھالے بنے پے، میں دیہڑیاں کر کر کے میں مزدوریاں کر کر کے اینو سانتا پالدا رہیا۔ اوے سونے پیغمبر میں اینو سانبیا پالیا، ایک دن بھی میں دیاں شکایتاں نہیں سنائیاں، میں کسے نوں بھی جا کے دی شکایت نہیں سلائی۔ سونے نے جنہ منگیا میں دیتا میں کبھی شکایتاں نہیں لائیاں، اج کمال جو گا ہویا تے شکایت نہ ڈر پے۔ آندا سونے میں دوسرا بولے اوے پترا او بھی ٹائم تینوں بھول گئے، میرے کول سواری نہیں سی، اے میرا بچہ بیمار ہو گیا سی، میں موٹیاں تے چوک کے پتھراں تے ٹر ٹر کے دوائیاں لیاندیاں، اج کیڑا منہ لے کے شکایت نہ ڈر پے۔ آندا سونے میں تیسرا بولے اور شام کوٹیاں سن لیتے آنال اس بولنے میرے پاک محمد نو آ چھڑے۔ اے بڑھا بابا
بول کے آندا سونیا میں تیسرا بولے اوے پترا چلو مینوں باپ دا درجہ نہ ہی دیویں اوے پیو نہ ہی سمجھیا اوے باپ دا درجہ نہ ہی دیویں ایک گوانڈی ہمسایا سمجھ لویں اسلام دے گوانڈیاں دے بھی بڑے حق اسلام دے ہمسایاں دے بھی بڑے حق اوے پترا جے ماڑا گوانڈی ہوے لوکی روٹی اونوں بھی کھلا دیندے چلو مینوں باپ نہ ہی سمجھیا آپ دا گوانڈی ماڑا سمجھ کے روٹی دے دے آندا سونیا میں چوتھا بولے جن اس بولنے میرے پاک محمد نبی ہلا دیتے اے بابا رو کے آندا سونیا میں چوتھا بولے اوے پترا سن لے چلو مینوں باپ نہ سمجھیا ایک گھر دا مہمان سمجھ لویں اوے پترا بڈھے ماں باپ دے گھراں چ مہمان ہوندے نے واقعہ تانی بڈھے ماں باپ دے گھراں چ مہمان نے جمعہ پڑھن مہمان آئے ہو دور دراز تو علاقے جو آئے ہو ایک یار فون کی تیسی میں فیصلہ آباد تو آ رہے ہیں وہ بھی مجمع جے بیٹھا ہونے مہمان بن کے آئے نے علاقہ تو دور دراز تو لوگ آئے نے مہمان آئے نے کھڑیاں تو یار آئے نے تلونڈیوں یار میں کتوں دا نام لواں اے مہمان آئے نے اے مہمان ساڑھے کول جمعہ پڑھ کے چلے جان گے مہمان کرے آ جائے نا ایک دن رہ لے گا 2 دن 3 دن آخر تے مہمان نے جانا ہی جانا اوے مہمان ہمیشہ نہیں ہوندے بڑھے ماں باپ بھی کراچے مہمان نے مہمانہ جانا ہی جانا اے بڑھا باپ مہمان ہے آج چھڑ جائے بڑھا باپ جائے کل چھڑ جائے الوداع کر جائے لے پتروں میں چلیاں بڑھے ماں باپ واقعہ مہمان نے بڑھی ماں نے بڑھا باپ مہمان ہمیشہ نہیں ہوندے سرکار دیاں اکھاں جترے بدرے پہ آنسو جاری ہو گئے کیونکہ شمس الہدا جیان والے ہوں جنہوں چڑکا لگا ہوئے نا پتا نہیں ہوندے جن دے ماں یا باپ جندہ چھڑ جائے نا پتا تے نہیں ہوندے سن لو تے آندے نا یحییٰ قرم کی رحمت اللہ علیہ اور سن لو اور پیو دے گستاخوں کن کھول کے سن لو اوے پیو دے نافرمانوں کن کھول کے گل سن لو شاید کہ اتر جائے کسی کے دل میں میری بات اللہ دی قسم ایسا تینوں بول سنان لگا تیرے سینے تھر جان گے تیرے سینے اندر اللہ دی قسم جے حاضری پیو دا پیار نہ بیٹھے پھر تیری قسمت سن لے اے اللہ والا یحییٰ بن قرم کی رحمت اللہ علیہ ایندہ بیٹا ایندہ ناسال سے ایندے ابو جان رات نو تہجد نماز پڑھ دے تہجد نماز دے پابند نے جڑے علاقے اندر یا اللہ والا رہندے او اکھاں میرے ولے چونکی متا سو جاویں ایڈا وڈا بول سنان لگا اوے متا سو جاویں اوے کتے سو نہ جائیں ایندا باپ تہجد نماز دا پابند جڑے علاقے چ رہندے سردی بڑی رات نو پانی ٹھر جاندا ایندا بیٹا سال سے اودوں اے بتی تے ہے نہیں سی اے موم بتیاں اے دیوے باندے سن ساری رات اپنے گھر دے اندر دیوا بال کے ساری رات موم بتی بال کے اودوں جو بھی سی دیوا بال کے پانی ڈول چلے کے دیوے دے اوتے اج کر کے کھڑا ہو جاندا دیوے دے اوتے پانی کر دیندا ساری رات اے پانی کو سا کردا کادے واسطے میرے ابو نے تہجد دی نماز پڑھنی ہے میرا ابو بزرگ تاکہ میرے ابو نوں سردی نہ لگ جائے آپ دے پیو ہی پانی گرم کرن واسطے ساری رات دیوے تے پانی لے کے گرمایا کردا سی اللہ والے سن لو اپنی گل سن کے تانوں اللہ دی
قسم تواڈے دل ہلا دیاں ایک دن دے گھر وچوں ملازم نے ویکھ لیا او اللہ والا سالس یہ ساری رات نہیں سوندا یہ دسیا اندے باپ نو کہ تیرا پتر ساری رات نہیں سوندا یہ دیوے تے پانی لے کے تواڈے واسطے تہجد دی نماز واسطے یہ پانی گرم کر دیں باپ سینہ باب آندا ملازم نو آندا دیوا پال لے جان میرا پتر رات نو سو جاوے میں نہیں جاندا میرا پتر رات نو جاگے اندے خادم نے دیوا چل باہر کڈیا اور شام کوٹیاں سن لیا کھان چوک کے دھیان نال ایندا پتر سارا پریشان اللہ میرا ابو پانی گرم نہیں اللہ میرے ابو نو سردی لگ جائے گی اور اس تو بعد ابو سو جاندا ان کر کے ڈول اندر برتن تے پانی لے لیندا ساری رات آپ دے اوتے بستر لے لیندا آپ دے اوتے کمبل لے لیندا ان کر کے آپ دے سینے دے تھلے پانی دا ڈول کر لیندا تاکہ میری باپ نال میری گرمی نال پانی گرم ہو جائے میرے ابو نے تہجد دی نماز پڑھنی ہے حضرت صاحب کیسے کیسے باپ دے فرما بردار اے زمین تو گزر گئے کیسے کیسے پیو دے فرما بردار اور سن لو دھیان دے نال میرے پاک محمد نو اپنا پوجے تے آ گیا سرکار نو آپ دا بچپن یاد آ گیا جس ٹائم بابے آکھیا پترام بڈھے باپ تے گھر چ مہمان نے اس ٹائم سرکار دیاں اکھاں چ پانی آ گئے کہ میرے پاک محمد نو اپنے ابو نہیں سی سرکار نے ویکھے ایک دن سردار میرے حمزہ کہو رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے عہدے میدان اندر سردار میرے حمزہ عہدے میدان اندر آئے نا ان کر کے گھوڑے تے بیٹھ گئے سردار میرے حمزہ آپ دے دونوں ہاتھاں تے انہیں تلوار پھڑی اے او صحابی انہاں دلیر میرے پاک محمد جاجم یہ اپنے دو ہاتھاں دے اندر یہ تلواراں پھڑدا سی یہ ڈال نہیں سی پھڑدا آئے صدقے جان ایڈا شیر میرے پاک محمد دا جاجم سردار میرے حمزہ گھوڑے تے بیٹھ کے اڈی گھوڑے نو ماری جلدی نال میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم سرکار اگے آئے گھوڑے دی لگام تو پکڑ لیا فرمان لگے جاجم ایک باری ٹھہر جا سونیا ٹھہر جا سردار میرے حمزہ کہنے لگے اوے بھتیجے محمد سونیا ادھر ویکھ متا کوئی بے ایمان بولی نہ مار دے اے سکا چاچا ہے دلوں کی کھڑا ہے ادھر کوئی بے ایمان اے بولی نہ مار دے آپ دا خون ایندا خون پیا جوش مار دے تاں کر کے ٹھلی کھڑا ہے اوے پترا پیچھے ہٹ جا جلدی نال پیچھے ہٹ جام آج تیرے چاچے نو بہتے پہاڑاں وچوں جنت دیاں خوشبوواں آ رہیاں نے سرکار دیاں اکھاں دے پانی آ گئے آ فرمان لگے چاچا میں نہیں تائیں کہہ رہا او چاچا جی جبریل آ کے دسی جاندے نے سونیا اے تیرے چاچے واسطے جنت دیاں ہوراں استقبال دے دروازے تے آ گئیاں نے چاچا مینوں پتہ لگ گیا اللہ دی جنت سجائی گئی ہے تواڈے واسطے پورا دروازے تے استقبال نہیں آ گئیاں چاچا بس گل ہی نہیں کوئی ایک دن میں بچپن چ روندا پیا ساں بیت اللہ تے بیٹھے ہاں چاچا جی تسی میری کنڈ تے تھاپڑی ماری سی نالے آکھیا سی بیٹا محمد رونا کیوں پیا میں آکھیا سی چاچا جی اج مینوں میرا ابو سردار عبداللہ چیتے آ گیا اج کاش کے میرا بھی باپ ہوندا ممیاں دے پیو دا مکھڑا ویکھ لیندا چاچا جی اس ٹائم تساں تھاپڑی مار کے مینوں آکھیا سی اوے بیٹا محمد زندگی چ جے باپ چیتا آئی جائے میرا چہرہ ویکھ لویں اوے پترا میرا چہرہ تیرے ابو دے نال ملدا جلدا کیونکہ میں تیرے پیو دا سکا بناواں میری شکل تیرے باپ نال ملدی جلدی اوے بیٹا جے پیو
دی یاد آئے مینوں ویکھ لئی کہیں چاچا اج مینوں رج رج کے ویکھ لین دے چلو میں باپ نہیں ویکھیا میں چاچا رج کے تینوں ویکھ لاں اج تو بعد چاچا تیرا چہرہ بھی میرے کو چھپ جائے گا اینا پیار سی میرے پاک محمد نو اپنے باپ دے نال اوے سن لو دھیان نال اے مدینہ پاک دی گل سنا رہا حدیث پاک نے کی سونے پیغمبر نے ان دے پتر والے ویکھیا باپا روندا پیا سرکار نے ان دے پتر والے ویکھیا ان دا پتر کھڑا سرکار آکھیا اوے خبردار خبردار اج تو بولے کل کوئی اور بولے گا پیو دے بارے تے اج تو آکھیا میں کمانا اے کھا جاندا ہے اوے کل نو بڈھے باپ نو سنبھالے گا کون کل نو بڈھے باپ دی اوے خدمت کون کرے گا اج اللہ دا نبی قیامت تک آن والے جن جوان نے فتوا دے لگا اج میں بولنا لگا او سن لو لوگو سن لو قیامت تک آن والے تسی بھی سن لو اوے نوجواناں تو بھی سن لے تو تے کلا مالا میں کمانا تے کھا جاندا ہے اللہ دا نبی کہہ رہے ہیں انت و مالو کا انت و مالو کا لیا بھی کا اوے تو تے کلا مالا کھین اللہ دے نبی دا فتوا ہے اوے تو بھی تے تیرا باپ بھی سارا کچھ تیرے پیو دا ہے تو بھی تے تیرا مال بھی سارا کچھ کیندا ہے پیو دی قدر کریا کرو پیو دی قدر حضرت صاحب ایک زنا ہو کسی نے گل سنائی ایک عالم نے بھی 4 پتر سن یا 5 ایک دن سارے بہ گئے بھرا نے کہا جی پیو وڈیرا ہو گئے کدی ادھر جانتا ہے کدی ادھر نوواں چڑھدیاں نے اگوں بابے نو یہ مینوں گل نہیں چنگی لگدی ہاں بھی تیرا کی مشورہ ہے کہ میرا مشورہ ہے سارے بھرا بیٹھ جاؤ مشورہ کر لو جڑا ساڈے سارے وچوں پیو نو سنبھالے گا نا انہوں زمین تو فارغ کیتا جائے گا انہاں آخیا بھی کوئی پاگل ہے کہ جان کے کرنا پہ یا تو ایویں کیا جڑا پیو سنبھالے گا کلا ود دیا این تے کیا گل سمجھ آندی ہے نا جڑا پیو سنبھالے گا کلا ود واہ لوے وہاں نہیں ایویں نہیں جڑا پیو نو سنبھالے گا انہوں جائیداد تو فارغ کیتا جائے گا آؤ کرو میرے نال گل انہیں کہہ لیا بھی یہ پاگل ہوا کھڑا ہے انہیں کہا بھی سانو تو نہیں منظور انہیں کہا بسم اللہ لے آؤ میرا باپ آن دے لے آؤ انگوٹھے لو زمین دا انگوٹھا لو مکان دا تھوڑی ساری جائیداد تو میں فارغ تھوڑی قسمت سے جائیداد ہوئے تے میری قسمت سے میرا باپ ہوئے جاؤ چلے جاؤ پیو نو کرے لے آندا دیہڑی کر کے شام نو پیو دے پیر پھڑدا باپ اللہ کی آندا سی پتر جا پتر اللہ تینوں بھاگ لاوے گا لوکی ویدے رہ جان جا اللہ تینوں بھاگ لاوے گا جا پترام جا اللہ تینوں بھاگ لاوے گا لوکی ویدے رہ جان گے کردہ دیہڑیاں پہ ہے اوے کردہ مزدوریاں پہ ہے باپ آندا پہ پتر جا اللہ تینوں یہ بھاگ لاوے گا دنیا ویدی رہ جائے گی سانو یہ نہیں پتا بھی انہیں پاک کیویں لانا ہے پر جن نے لانا ہے انہوں پتا ہے کیویں لانا ہے کیوں بھی ایویں گل ہے کہ نہیں سانو نہیں پتا سانو کیویں ملنا ہے جن نے دینا ہے انہوں بہتر پتا ہے میں کیویں دینا ہے باپ بیمار سی خدمت کی دی پیو دی بس پیو دے منہ چ ہے ہی بول پترا جا اللہ تینوں اینے بھاگ لاوے گا دنیا ویندی رہ جائے گی پیو فوت ہو گیا رات نو خواب چ ملے ابا جی سنا پتر نے کہا ابا جی حالات تے بگڑتے جا رہے ہیں انہوں نے کہا پتر جا او فلاں مقام تے ایک درخت ہے اندر تھلے نہ جا کے ٹپا ٹپا مار وہ تھلے پیسے پہ نے کوئی 2-3 دن آپ وہ کٹ کے لیا سویرے اٹھیا نیند تو بیدار وہ خواب چ ملے چلا گیا خیر جا کے نہ چلو ابو نے آخیا کہا
ٹپا ماریا بوڑ تھلے یا پیپل تھلے 2 دینار روپے سن یا 3 کنڈے راج کے بندہ مچھی کے جرے ہمیں کہا یار آج مچھی کھانے ہیں چلو آج تر آج کے روٹی کھائی مچھی لئی انہیں پڑھائے دینار دے مچھی لئی کریلے آگے نہ چھری مار اندھا پیڑ چیریا تے مچھی دے پیڑ جو 2 ہیرے نکل پہ دے دے ایک موتی لے کے بازار گیا سنیارہ آندھے حضرت آندھا جی کنے پیسے اندھے سنیارہ آندھے بار بار دکانہ دے نا چکر لاوی ساڑی مارکیٹ دے کوئی ایسا نہیں رہے دی قیمت دے سکے ساڑی مارکیٹ دے کوئی سنیارہ ہے ہی نہیں ساڑے کو لئے اتنا پیسہ نہیں اسی دی قیمت دے ہاں بیچنا جانا ہے اے وقت دا بادشاہی ان دے کو لے جائے دی قیمت او دے سکتے بولو باہر لگے کہ نہ لگے پیو دی جڑا بول سی اللہ اتنا دے گا لوگی ویندے رہ جان گے او ٹائم آیا کہ نہیں آیا اللہ سنو باپ دا فرما بردار بنائے وہ جی آمین کیا چھتا قسم وقت نہیں ورنہ میں کلے باپ دی شاک جان کردت امام دی پھر کدی برحال باپ بھی عظمت والا ہے باپ دا احترام کرنا ہے بولو ماندہ بھی سارے بولو ماندہ بھی احترام کرنا ہے سن لو ماندہ احترام اللہ سفیان ثوری رحمت اللہ علیہ حج واسطے جا رہے سن اللہ سانو بھی حج دے لے جے اچھی آمین کیا چھٹی سفیان ثوری دی امی نالے شدت دی گرمی راستے جے پڑاؤ ڈالیا ماں نالے گرمی بہت زیادہ ماں دے منے چکر لاندے پہنے ماں دی گرمی برداشت نہیں ہو رہی ریت کڈن لگ پہ ریتا کڈن لگ پہ لوگی ویکھن لگ پہنے ایتا وقت دا امام ٹوئے مر لگ پہ ریت کڑدا اینا کو ٹویا ڈھونگا مارے جتوں جا کے ٹھنڈی ریتا آگی آپ دی امی جانو اوتھے تھلے پگ لاگے اپنا صافہ لاگے اپنی پگ لاگے تھلے بچھا دیتی اوتے مانو بٹھا دیتا آپ انج کر کے ایک کپڑا لے کے انج کر کے ایسا ٹوئے دے اوپر کھڑے ہو گئے لوگی ویندے بیرے زبیان یارا کی ماجرین آندھے میری ماں بیٹھی میں نہیں چاندہ اے تو بدیاں شدتاں اے گرمی میری ماں تک پہنچ جائے میں نہیں چاندہ میری ماں نو گرمی لگے کیسے ماں پیاں دے فرما بردار کیسے ماں دے فرما بردار سن لو تیان دے نال حسن بصری رحمت اللہ علیہ اینا دی ماں فوت ہو گئی جس ٹائم ماں فوت ہوئی نا اینا روئے پوچھن والے پوچھے حسن بصری یار اسی بین کے حیران اینا کیوں نے حسن بصری کہن لگے اوہ دنیا والیوں جنت دے 2 دروازے سن آج ایک جنت دا دروازہ بند ہو گئے میں تا کر کے رو رہے ہوں آج ایک جنت دا دعا بند ہو گئے تا کر کے رو رہے ہوں اور سن لو ماما والیوں ماما دی کی نشانے مدینہ شہر میرے پاک محمد روندے پاک دی آواز آ جائیں ایک بار سارے پڑھ لو پیار نال جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے کو ایک بندہ آیا آگے آندہ سونے میرے کو بڑا بڑا گناہ ہو گیا بڑی بڑی غلطی ہوگی میں کی کروں اندرا کھان چکی میرے پاک محمد دی زبان آ فرمان لگے اویان والے گناہ دے بارے پوچھن والے اوے کیا ماں زندہ ہے کہ نہیں اوے ماں ہے کیوں کہ نہیں ایدی اکھاں دے ترے پترے پانسو آ گئے نا آندہ سونے میری ماں تے ٹر گئی میری ماں دا سر تے سایا کوئی نہیں سرکار کہن لگے اویان والے اوے گنے
گنہگار گناہ دے بارے پوچھن والے او کیا تیری ماں دی کوئی بہن ہے کہ نہیں، او خالہ زندہ ہے کہ نہیں؟ آندا سونے ہاں میری خالہ تے زندہ ہے۔ سرکار آکھے جا جا کے خالہ دی خدمت کر لے، اور جا جا کے خالہ دی خدمت کر لے، آپ دی ماسی دی خدمت کر لے۔ میں اللہ دا نبی کہن دیا اللہ خالہ دی خدمت نال او ماں دی نسبت نال یہ کیونکہ ماں دی پہنے اللہ خالہ دی اللہ خدمت نال اللہ تیرا گناہ معاف فرما دے گا۔ یہ نشان ماں دی سن لو دھیان نال میرے پاک محمد بیٹھے سن، سرکار اپنے یاروں کہن لگے اوے میرے صحابیوں سن لو، اے تواڈے وچوں کسے دی ملاقات ہو جائے نا، اے تواڈے وچوں کسے کو مل جائے ایک اویس کرنی نام دا بندہ ہوئے گا، جنوں مل جائے جتھے مل جائے دعا کرا لینا۔ صحابہ کہن لگے سونے نبی جی یہ تے دس دیو اویس نام دے تاں بڑے بندے ہون گے، اویس نام دے تاں بڑے نوجوان ہون گے، سونے اسی کیویں سیانا گے کہ اویس کرنی؟ سرکار آکھیا ایس ٹائم ہوندے جسم تے پھل پیری، ایس ٹائم ہوندے جسم تے ڈب چٹے نشان پیارے، پر سونے جنوں ملے گا اس ٹائم اور نشان ختم ہو جان گے، ایک نشان باقی رہ جائے گا، وہ نشان ہوندے موڈیاں دے درمیان تے ہوئے گا، جنوں مل جائے وہ نشان ویکھ کے پہچان لینا، اوندا نام ویس کرنی ہوئے گا، اوندے کولوں دعا کرا لینا۔ اللہ اوندے اٹھے ہاتھ اللہ نہیں خالی مڑے گا، اور سن لو دھیان دے نال ٹائم لگدا گیا، جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ بیت اللہ چ آئے، اللہ سانو بھی رمضان چ بیت اللہ وخان دے یار آمین سارے چلا کو اللہ سانو ایسے سارے اللہ بیت اللہ دا حج نصیب فرما دے۔ جناب فاروق اعظم او مقام ابراہیم تے ٹولا کے بہ گئے، 15-20-25 بندے کٹھے ہو کے آئے، کسے بندے نو کہن لگے آ کے یار اسی فاروق اعظم نو ملنا ہے، اسی حکمران نو ملنا ہے، اساں سنے ایس دفعہ حکمران بھی بیت اللہ چ آئے، او بندہ آندا ہے او سامنے ویٹے پیونا اور ٹول آگے بیٹھے اور ٹیک لگا کے بیٹھے، ایندہ نام فاروق اعظم کہ 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے، جاؤ دے کول چلے جاؤ، یہ بندے دے کول آئے نا آکے سلام بلایا، جناب فاروق اعظم کہن لگے اور کتھوں آئے ہو؟ کہن لگے امیر المومنین جی اسی یمنیاں اسی یمن جو آئے ہیں۔ جناب فاروق اعظم کہن لگے او یمنیوں اور تواڈے علاقے دے اندر کوئی بندہ جاندا ہوئے ایک اویس کرنی نام دا نوجوان ہے، اے آپس وچ ویکھن لگ پئے اینوں کنے دسیا اویس کرنی دا نام؟ کہن لگے حضرت ہاں ساڈے علاقے دے اندر واقعہ تانی ایک اویس نام دا نوجوان ہے، آ فرمان لگے میں ملنا چاہنا، ایک وچوں بابا جا بول کے کہن لگا آندا حکمران جی اسی ہو نہیں لے کے آنے ہم، آ فرمان لگے ایس ٹائم اویس کرنی ہے کتھے؟ ایک کہن لگے حضرت او مکے تو باہر ساڈے اٹھ پیا چراندا ہے، اسی تے کمی سمجھ کے نا اسی تے ماڑا سمجھ کے نا اسی تا کمی سمجھ کے آپ دے پنڈ دا کمی تے غریب سمجھ کے اسی انہاں کول چھڈ آئے ہم، او ساڈے اٹھ پیا چراندا ہے۔ فاروق اعظم کہن لگے اوے لالا اوے تسی نہیں لے کے آنا بلکہ میں عمر نے آپ چل کے اندے کول جانا ہے، تسی نہیں لے کے آنا بلکہ میں چل کے جانا ہے۔ یہ سارے بندے نال ٹر پینا مکے تو باہر، جناب فاروق اعظم نے ویکھیا ایک نوجوان ماڑا جہا بندہ اٹھ پیا چراندا ہے، فرمان لگیا السلام علیکم جی، وعلیکم السلام، مسمو کا نام کیوں؟ آندا میرا نام اویس کرنی۔ جناب فاروق اعظم کہن لگے اوے اویس کرنی موڈے تے وکھا دے، آدھے کندھے تے وکھا دے،
اویس کرنی آندا ہے تم کون ہے اوے تو ہوے کون میرے موڈے ویکھن والا نا کیوں او تیرا نا کی فاروق اعظم کہن لگے اوے اویس کرنی میرا نام میری ماں نے عمر رکھے ایڈا لیڈر اڈی چل مارے تے کیسر و کسرا دے محل ہل جان ایڈا لیڈر اکھ پار کے ویکھے تے شیطان نس جاندا ہے ایڈا لیڈر خط لکھ دے تے اگ بجھ جاندی ایڈا لیڈر اڈی مار دے زلزلہ رک جاندا ہے ایڈا لیڈر خط لے کے سٹ دے دریا چل پین ایڈا لیڈر سن لو دھیان نال ایڈا عظیم انسان ہے 22 گلاں کرے آسمان والا قرآن دیاں 22 ایتاں ہی بنا دے وے میرا نام میری ماں نے عمر رکھی ہے خطاب دا پتر یہ نہیں آکھیا کہ رام نال بولے نہیں میرا نام میری ماں نے عمر رکھی ہے کئیاں کول 4 ٹکے آ جان عہدہ آ جان تو انہاں دی آکڑ خود نہیں چکدی عہدہ بندے نوں ویسے بندی سمجھدے نا میرا مطلب ہے انہیں آخیا نہیں میرا نام میری ماں نے عمر رکھی ہے نال دے بندے کہنے لگیا ویس سمجھ کے گل کر ہوش سے بولی ایویں زیادہ سوال نہ کری یہ عام نہیں ہو یہ عام نہیں ہو یہ 22.5 لاکھ مربع میل دا حکمران ہو بھائی اوید دے پسینے چھٹ پے یہ عمر حکمران دے پسینے چھٹ پے چھتی نال آپ دا موڈے ننگے لو جی ویکھ لو فاروق اعظم نے ویکھیا تے نشان لگا ہے پھل بیری دا کہو سبحان اللہ نشان تے لبنا سی جڑی زبان جو نکل گیا ہے ان دا نام محمد رسول اللہ ہے نشان تے ہونا ہی زنا کیونکہ سرکار نے کہہ دیتا سی جنوں مل جائے موڈے ویکھے جے نشان مل جائے گا جے نشان مل جائے تے اویس کرنی ہوئے گا اویس یار دیر نہ لاویں ہاں جی کی گل ہے دیر نہ لاویں کتے موت نہ جاوے عمر نو دعا کر دے میرے واسطے ایڈا وڈا نیک تے دعا دی کنی لوڑ سو تسی کو نہیں آکھیا سبحان اللہ جنوں دعا دی لوڑ ہے وہ بولے باقی میں اللہ پڑھی جاؤ چی کہو سبحان اللہ ایڈا وڈا لیڈر آندا ویس کرنی چھتی ہاتھ چک کے دعا مانگ میرے واسطے اویس دی اتھرو جاو پہ آندا حضرت میری شان نالوں تواڈی شان زیادہ ہے تساں نبی پاک دے پیچھے جمعے پڑھے تساں نبی پاک دے نال بیت اللہ دے طواف کیتے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک حضرت تسی او جڑے نبی پاک دے نال عرفات دے میدان تے بھی گئے ہو تسی او جنہاں نے سرکار دے پیچھے نمازاں پڑھیاں تسی جس ٹائم تشہد دے اندر پڑھ دے سو اشہد ان محمد تہاڈی شہادت دی انگلی پاک محمد تے پے جاندی سی صلی اللہ علیہ وسلم تسی او لوگوں جنہاں سرکار دے نال عمرے بھی کیتے حج بھی کیتا سرکار دے نال تسی بدر دے میدان تے بھی گئے ہو اللہ نے تانوں بدر دے میدان تے آکھے اے مانو معاشے تم قد غفرت لکم بدریو چلے جاؤ آج تو بعد کوئی نیکی بھی نہ کرو جنت تہاڈا انتظار بھی کر دی سونیا تسی ہو جے تہاڈی شان زیاد ہے لہذا تسی دعا منگو میرے واسطے فاروق اعظم رو پہ کہنے لگیا ویسے یار دیر لائی جان میں آنا کہ دیر نہ لا تو دیر
دیر لائی جانے آواز کرنی بھلا میں کتھوں چلے تے کتھے آ گیا آواز بھلا میں تینوں کیویں جاننا کہ تو آواز کرنی میں کیویں جاننا کہ موڈے وقت تینوں کی پتہ ہے تیرے موڈیاں تے کی آواز کرنی اللہ دی قسم میں اسی مدینے بیٹھے سن اسی نبی پاک دے کولے بیٹھے سن سرکار نے تیرا بار بار تیرا نام لیا صحیح مسلم دی حدیث ہے سرکار نے تیرا نام لیا سی اور جنوں مل جائے چھتی دعا کرانا اللہ دے اٹھے ہاتھ اللہ نہیں موڑے گا آواز کرنی اللہ تیرے ہاتھ نہیں موڑنے اگلی گل میں دس دینا کہ گل کی اساں نبی پاک کو سنیا ہے کہ آواز کرنی ماں دا فرمان بردار ہے ماں دے پیر چومدا رہے ہیں تا نبی پاک کو نہیں ہویا سانو سرکار دسے ہے اویس نے کام دے ہاتھ چکے حضرت چلو جے تسی آندے ہو جے میرا نام سونے پیغمبر لیا ہے تے پھر میں دعا کرن لگا اور تسی دسو دعا کی کرا چھتی بولو دعا سارے بولو دعا ساڈے ورگا ہوندا تے پتہ نہیں دنیا ہی منگدا فاروق اعظم کہنے لگے ویس ایک کوئی دعا کر دیو اللہ عمر کو دعا کر دے آسی حضرت صاحب نیک ہو کے بھی ڈر دے پہنے ولی ہو کے بھی ڈر دے پہنے جنتی ہو کے بھی ڈر دے پہنے اللہ سانو ماں باپ کا فرما بردار بنا لے وقت نے وفا نہیں کی تھی وآخر دعوانا الحمدللہ رب العالمین